شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے۔ طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج اک بڑی ضروری گل میں تہاڈے نال شیئر کرنی اے، ویڈیو نوں سکپ کرن دی کوشش نہیں کرنی، پوری گل بات کرنی اے تے ساڈے نال جناب پوری گل بات سننی اے تے ساڈے نال جناب اپنی رائے دا اظہار وی کرنا اے کمنٹ باکس وچ۔ بابا محمود وی میرے نال اے، اوہدے نال وی گل بات کرنے آں، اوہنوں وی وقوعہ وکھائینے آں۔ اصل وچ اک چوری ہوئی اے 27/4L شبور، ضلع اوکاڑہ، اوہدے اندر۔ تے چوری جس طریقے ہوئی اے، اوہ ساری گل بات تہاڈے سامنے رکھنی اے، تاکہ آکھدے نیں نا کہ جیہڑا چور ہوندا اے، کوئی نہ کوئی اپنی نشانی چھڈ کے جاندا اے۔ تے سیانے بندے او، کوئی نہ کوئی تسی رائے ضرور دیسو۔ آپاں ویڈیو شروع کردے پئے آں تے ویڈیو نوں اینڈ تک ویکھیا۔ ایہہ واقعہ کچھ اس طریقے ہویا اے کہ میرا اک فیاض نامی دوست اے، فیاض نامی، تے اوہ جانا چاہ رہیا عمرہ واسطے، عمرے حج واسطے، تے اوہ سرکاری ملازم، اصطبل دے اندر نال بند اے۔ اوہنوں کچھ پیسے ملے آنے دفتر دی طرفوں۔ اوہنے کی کم کیتا؟ اوہنے آکھیا، یار، اک مجھ لے کے نا یا کوئی ڈھور لے کے چھڈ دینا، جتنے چر میریاں چھٹیاں منظور نہیں ہوندیاں، اتنے چر اوہدے نال کوئی چار پیسے رل جاسن۔ اوہنے جناب اک مجھ خرید لئی 1,80,000 روپے دی، اوہدے بقول۔ اوہنے مجھ خرید کے عباس نامی ترہانا، اوہدی ڈھاری تے بنھ دتی بھئی یار، میری ایہہ مجھ کھلوتی کوئی 2-4 دن، اس توں بعد ایہنوں میں اپنے ٹکانے لا لیساں۔ جناب، میں وی اوتھے گیا، مجھ نوں میں وی ویکھیا، مجھ بالکل لسی جیہی آہی، سنگ اوہدے وڈے وڈے آن۔ تے میں وی اوتھے گیا جناب۔ جیہڑے دن میں گیا، اس توں اگلی رات جناب اوتھوں چوری ہوئی اے مجھی دی۔ انہاں دے بقول ہک مجھ عباس ترانے دی ڈھاری چوں لے گئے۔ تہانوں میں ڈھاری وکھائینا۔ ہن تساں دسنا اے کہ جیہڑی ڈھاری دی نکر ٹٹی ہوئی اے، ایتھوں مجھ نکل سکدی کہ نہیں؟ جیہڑی ڈھاری دی اک نکر ٹٹی ہوئی اے، اس ڈھاری دے اندر کم از کم جیہڑے تھوڑے وی ڈھور آن تے 12 توں 14 ڈھور موجود آن۔ اور جیہڑی ایہہ مجھ بدھی ہوئی اے فیاض بھائی دی، ایہہ بدھی ہوئی اے قلعیاں تے بدھی ہوئی اے، یعنی کہ جتھے بندے ستے ہوئے ہن اس پاسے بدھی ہوئی اے۔ ایہہ سارا وقوعہ میں ویکھ کے آیا۔ بابا محمود، ڈھاری توں ویکھدا پیا ایں؟ ویکھدا پیا۔ ڈھاری دی جیہڑی ایہہ ڈھاری ساری کھلوتی اے نا، اس ڈھاری دے اندر کم از کم کوئی 12 ڈھور موجود ہن۔ سندا پیا؟ جی، جی۔ ایں تھوڑا جیہا سدھا تاں ہو کے بہو۔ سیانا بندہ، کوئی مشورہ دیسیں۔ جیہڑی ڈھاری دی آہ نکر ٹٹی کھلوتی، ہاں جی۔ ایتھوں جناب آہندے نیں بھئی اک مجھ نکلی اے، جیہڑی کہ مالیت 6 لکھ دی اے۔ ایہہ اے عباس ترانے دی مجھ جیہڑی ایتھوں نکلی۔ جی۔ باقی ڈھور اندر امن امان کھڑے نیں۔ جیہڑی ایہدی مجھ اے فیاض دی، ایہہ پر باہر بدھی ہوئی جتھے بندے ستے ہوئے نیں۔ جی۔ اوتھے اک گاں وی بدھی کھڑی انہاں دے، اوہدے نوکراں دی، تے نال ایہہ مجھ بدھی کھڑی۔ ہاں جی۔ اوتھوں چھٹی اے جناب مجھ دوسری۔ ہاں جی۔ صرف پچھنا تیرے کول اے کہ جیہڑی آہ ڈھاری دی نکر بھنی ہوئی اے، ایتھوں مجھ نکل سکدی اے کہ نہیں نکل سکدی؟ ایتھوں مجھ وی نہیں نکل سکدی، تے ایتھے جے اگر نکلدی وی ہے، تاں مطلب اے کہ جیہڑے دوئے ڈنگر کھڑے ہن، اوہ اوتھوں انہاں نوں سوکھے چوراں نوں، ہاں۔ جی، آکھدے اوتھے چوراں نوں سوکھے ہن۔ اوتھے چوراں نوں سوکھے ہن۔ جی، جی۔ اوہ دوویں کڈھن آ تے راہ پوے نا۔ اوہ نہیں، مالک آکھدا جیہڑا عباس اے نا، ہاں جی۔ اوہ آہندا بھئی میرے دوئے ڈھور مریندے ہن۔ سمجھ آئی اے۔ اوہ بکھی پاؤندے ہن۔ جس ویلے چور آندا اے نا، اس ویلے ڈھور جیہڑے نیں مارنے بند ہو جاندے نیں۔ اچھا، مارنوں بند ہو جاندے۔ سندے پئے او ناظرین بابے دی گل، جدوں چور آ جاون نا، اوہ جدوں بلی آ جاوے، اس کبوتر اکھیں آپے بند کر جاندے۔ آپے بند کرنا، تے اڈن والے ہوندے نیں، اڈ جاون۔ اچھا، تیرے مطابق ایتھوں مجھ نہیں نکل سکدی؟ نہیں نکل سکدی۔ تے ٹھیک اے جی۔ جی ناظرین، بابے دی تسی گل بات سندے پئے آ بھئی ایہہ جیہڑی اے نا جتھوں ڈھاری ڈھٹھی ہوئی، میرے حساب دے مطابق وی ایتھوں جیہڑا نا ڈھور نکلنا ایہہ مشکل ہی اے، کیونکہ اگوں اے کھالا تے ایدوں اے جناب ایہہ۔ باقی بہرحال شے کدے ہوندی، ایمان کدے ہوندا۔ مڑ کی ہویا جی، مڑ فیاض بھائی نے مینوں فون کیتا، یار میری مجھ کھڑیج گئی اے تے اسی جا رہے آں شاہ پور کانجرا منڈی دے اندر۔ اسی جناب ایتھوں گڈی وگائی، سدھا جا کے اسی رکے آں مانگا منڈی۔ اسی جناب مانگا منڈی پہنچ گئے آں۔ مانگا منڈی بالکل مین تے میں تے فیاض بھائی۔ فیاض بھائی، اج گرمی دا کی حالات؟ بڑی گرمی، بہت گرمی ہے۔ گرمی بہت زیادہ۔ سنہری بینک بیٹھے ہیں۔ سنہری بینک مانگا منڈی۔ اوتھے اک بندے نوں اسی ملے، کوئی اوہدے کولوں شواہد لئے، اور اس توں بعد اساں اوتھے جمعۃ المبارک پڑھ کے اوتھوں اساں نکلے تے ہویا ساڈے نال کی کہ اسی جناب جی ٹھوکر تے اپڑے، شاہ پور کانجرا اورا منڈی اے تے ٹھوکر اگاں اے۔ اوتھوں ساڈی لوکیشن خراب ہو گئی تے سانوں لوکیشن، آکھن دا مقصد اے کہ جیہڑی گوگل لوکیشن اے نا، اس تے وی ایڈا یقین نہیں کیتا جا سکدا۔ ایہہ سانوں لوکیشن جناب جا کے نے سانوں اتاریا سبزہ زار، لیاقت چوک سبزہ زار۔ اوتھے میرا اک دوست آ شان بھائی، اوہدے ہوٹل توں کھانا کھادا تے فیر اسی منڈی آ گئے شاہ پور کانجرا۔ منڈی دے اندر اتنے سارے ڈھور آن جناب، اگر تسی ویڈیو دے وچ ویکھ سکدے پئے ہو، اٹھ وی ہن، بکرے وی ہن، تے جناب ہر قسم دا ڈھور آ۔ اسی کافی پھرے، گرمی وی بڑی ہے، گرمی نے سر بنھ دتے ساڈے۔ تے جناب ساڈے کولوں نا مجھی والے پاسے وی پھردے رہے، لیکن سانوں اوتھے مجھ نہ مل سکی، فیر سانوں واپس آنا پیا۔ ہن تہاڈے نال جیہڑی گل کرن دا مقصد ہے، او مقصد والے پاسے تھوڑی جہی توجہ دیوے۔ مقصد گل کرن دے بھئی تسی سارا وقوعہ ویکھ لیا، تساں وقوعہ تے ویکھی کھڑوتے ہو، تہانوں کی لگدا ہے کہ کیونکہ قتل ہوندا ہے کسے پاسے تے جیہڑا جج ہوندا ہے نا، او عدالت وچ بہہ کے اوہنوں مجرم کیوں قرار دے دیندا ہے؟ او گلاں سندا ہے، گلاں نال ہی سارے معاملات ہوندے نیں۔ ایہہ کچھ گلاں نیں وچ جیہڑیاں فیاض دی زبانی سنساں بھئی فیاض دے نال ایہہ کس طریقے دا واقعہ ہویا۔ انہاں کوئی درخواست وی شبور تھانے دے وچ جناب جمع کروائی ہے، تے باقی جیہڑے معاملات نیں او فیاض بھائی نال ڈسکس کرنے آں۔ ویڈیو بناون دا مقصد ہے کہ ساڈے کولے ثبوت پیا رہوے۔ اصل دے وچ ہوندا انج ہے کہ چور جیہڑے نیں او اپنی سکھیائی بھالدے نیں۔ جتھوں چوراں نے کندھ ڈھاہ کے اک مجھ کڈھی ہے نا، تے بندا تے انج آ کہ چور اوتھوں دوئی وی چھڈن آ، جتھے بندے ستے پن اوتھوں مجھ چھڈن دا کی مقصد بنیا؟ ایندی سمجھ نہیں آئی بھئی چور ایڈے سیانے ہن کہ انہاں نے او ڈنگر جا کے چھڈیا جیہڑے بندے جتھے کول ستے ہوئے ہن۔ جیہدے سنجی ڈھاری آئی اوتھوں اک مجھ کڈھی نے، باقی 11 اوتھے محفوظ رہیاں۔ تے جیہڑی دوسری مجھ ہے او جناب اوتھوں چھڈی گئی جتھے بندے ستے ہوئے ہن۔ بہرحال اس گل تے ضرور غور کرنا ہے تے کمنٹ باکس وچ اپنی رائے دا اظہار وی کرنا ہے۔ ایہہ تسی ایہہ بندہ ویکھدے پئے، بابے دا مہمان ہے تے ایہہ جناب آیا جھوک، ملو والی جھوک ہے۔ ہاں جی۔ ملو والی جھوک وچوں اینوں وی اساں وقوعہ وکھایا ہے اور انہاں دی زبانی سننے آں کہ اوتھوں مجھ نکل سکدی پئی کہ نہیں۔ تسی ساری گل بات سن لئی ہے۔ ہاں جی۔ جیہڑی چوری ہوئی ہے۔ ہاں جی۔ تسی وقوعہ وی ویکھ لیا ہے، او جیہڑا ٹٹی پئی ہے۔ تہانوں کی لگدا اوتھوں مجھ نکل سکدی؟ نہیں جی، اوتھوں میرا خیال ہے کہ مجھ نہیں نکل سکدی۔ اگوں تسی دسدے بھئی کھالا وی ہے۔ اگوں کھالا وی ہے۔ تے میرا خیال ہے کہ او مجھ اوتھوں نہیں نکل سکدی۔ اوتھوں مجھ نہیں نکل سکدی۔ ایہہ کوئی انہاں دا پراپوگنڈا ہے۔ ایہہ انج ہویا کہ اوتھے نا مجھی اندر 11 اندر موجود نیں۔ ہاں جی۔ جیہڑی ایہہ مجھ ہے نا میرے دوست والی، ہاں جی۔ ایہہ اگاں اوتھے بدھی ہوئی جتھے بندے ستے ہوئے نیں۔ تے جیہڑی باہر خالی کھڑیاں انہاں نوں چوراں نہیں چھڈیا، تے جتھے بندے ستے پن انہاں نوں چوراں چھڈ لیا۔ اوتھوں اک اوتھوں چھڈی نے جتھے بندے نہیں ستے پئے، جتھے ڈھاری بنھی ہے۔ ہاں جی۔ اک اوتھوں کڈھی ہے۔ اچھا۔ دوئی اوتھوں چھڈی نے جتھے بندے ستے پئے۔ صحیح۔ لیکن ایہہ نہیں، ایتھوں مجھ نہیں نکل سکدی۔ ایتھوں مجھ نہیں نکل سکدی۔ اے جی ناظرین، تسی سندے پئے ہو، ایتھوں مجھ نہیں نکل سکدی۔ تسی وقوعہ ویکھدے پئے ہو ویڈیو دے وچ، تساں وی دسنا ہے کہ ایتھوں مجھ نکل سکدی ہے یا نہیں نکل سکدی، تاکہ اس کارروائی نوں اگے ٹوریا جا سکے۔ اک شعر دے نال ولاگ دا اختتام کردے ہاں۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ٹگا سنگھ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا چھوراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال۔